میں جس ہستی نوں سٹیج تے دعوت دیون آلا، جیہڑے ہن تک شاعر پڑھ گئے ہن، ایہہ اس لڑی دے موتی ہن۔ ایہہ او ہستی ہے جنہاں دے فیض کئی الطاف بھروانے، کئی ناصر تائب، کئی ثمر بھروانے، کئی عاقب ستیانوی، ایہہ اس شجر لطیف دے پھل ہن تے اس شجر لطیف دے سائے ہیٹھ پلن آلے جتنے وی ادیب اس سٹیج تے تشریف فرما ہن، انہاں ساریاں دی سر دی پگڑی، خالق کائنات انہاں دا سایہ ساڈے سراں تے تا دیر قائم رکھے۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ۔ لطیف سلام تے رب راکھا، بس اتنی سنگت رکھیوے۔ جناب حاجی عبداللطیف شیدائی صاحب، سارے دوست اٹھی کے استقبال کریسو جناب حاجی عبداللطیف شیدائی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈھیر سارے عرصے دے بعد تہاڈے اس چک جوئیاں دے وچ مشاعرے پڑھن دا اتفاق ہویا۔ ایہہ کوئی نیک احسان نہیں، ساڈا پتر اے ظفر عباس ثمر۔ خالق کائنات دے دربار وچ دعا گو ہاں کہ اللہ پاک انہاں نوں ہور زیادہ عزتاں توں نوازے۔ اور میں سارے دوستاں دا شکر گزار ہاں جنہاں، بھرا ہمیشہ بھراواں دی کنڈ کجیندن تے ادیب شاعر بھراواں بھرا ہون دا ثبوت دتا تے ثمر بھروانے دے مشاعرے نوں کامیاب کیتا۔ شعراء کرام واسطے تاڑیاں لیسو۔ میں بڑا کدی کدی حیران ہونا جی، بہت شکریہ بیٹا، سلامت رہو، کہ سیاسی شخصیات اکثر رؤساء طبقہ سٹیج تے آمدے تاں ہن، لیکن 5-10 منٹ بہہ کے تے او ونجن آلی کریندن، تتر ہو جاندن۔ میں برادر محترم جناب مہر کریم بخش صاحب دا نہایت شکر گزار ہاں، انہاں دے ذوق دی انہاں نوں میں مبارک پیش کرنا۔ ایہہ انہاں دی بڑی محبت ہے کہ او رات گئے تک او تشریف فرما ہن۔ ساڈے ذاکر اہل بیت جناب حسنین بابر کاواں جی تشریف فرما ہن سٹیج تے۔ جتنے میرے ملن آلے دوست، جانن آلے، ساریاں نوں السلام علیکم ورحمۃ اللہ۔ گل صرف ایہہ ہے جی کہ سونے دے قلم نال وی لکھی ہوئی ہووے نا، تاں کوئی وقت ایسا ہوندا ہے کہ او سنن آلے وی میرے خیال وچ سمن آلے پاسے گبیڑ ہوندا ہے، تے سناون آلا وی جس حساب نال سناون واسطے آندا ہے، اس ٹائم او وی اتنا نہیں سنا سکدا۔ تھوڑی جہی حاضری تے اللہ جاندا ہے، ہن حاضری لواون دی لوڑ اس واسطے ہی نہیں ہوندی کہ ساڈا پوترا شاعر عاقب اتنا سوہنا پڑھے، اتنی سوہنی کمپیئرنگ کرے، ظفر عباس ثمر اتنا سوہنا پڑھے جو بولن توں پہلے داد ڈیوے، ایہہ ساڈی واسطے کریڈٹ ہے۔ تے او تاں میں اگے وی آہدا ہونا کہ کسے پڑ دے وچ نا کسے سردار دا گھوڑا بھجدا پیا ہووے نا، تاں او جیہڑے نوکر ہن نا، او ہی پگڑیاں اتاں سٹیندے ہن تے سردار پچھاں ڈڈ ہوئے بیٹھے ہوندے ہن۔ تے پتر نوں سٹیج تے داد ڈیندی پئی ہووے، پیو نہ ہی پڑھے تاں میرے خیال وچ حرج کوئی نہیں۔ حسن اتفاق ہے کہ ایہہ اتھائیں پہلا شعر بیٹھیاں اج ہویا کہ شعر بالکل نکی جہی بحر دا اک شعر ہویا ہے کہ میں مریوے تاں میلے لگدن۔ میں مریوے تاں میلے لگدن، کجھ کریوے تاں میلے لگدن۔ میں مریوے تاں میلے لگدن، کجھ کریوے تاں میلے لگدن۔ میں سادہ نسخہ لطیف دسنا ہے، خدا منیوے تاں میلے لگدن۔ میں سادہ نسخہ لطیف دسنا ہے، جے میں سادہ نسخہ لطیف دسنا ہے، خدا منیوے تاں میلے لگدن۔ اک شعر ہور سماعت فرماؤ۔ سادات کرام تشریف فرما ہن اور میں اکثر گزارش کریندا ہونا کہ ولول توں یا ریاکاری توں نہیں، سادات دے نال محبت رکھی کرو۔ او ساڈا حق بندا ہے۔ اور اس دی دلیل ایہہ دیساں کہ میری گل تے عمل جے کر جاسیں، جھولی خوشیاں نال توں بھر جاسیں۔ میری گل تے عمل جے کر جاسیں، جھولی خوشیاں نال توں بھر جاسیں۔ سادات دی نوکری کیتی کر، مینوں اللہ دی قسم اے تر جاسیں۔ سادات دی نوکری کیتی کر۔ بہت مہربانی صاحب۔ سادات دی نوکری کیتی کر۔ سادات دی نوکری کیتی کر، مینوں اللہ دی قسم اے تر جاسیں۔ شعر ویکھسو کہ اکھیاں نال پلاون اللہ والے لوک، اکھیاں نال پلاون اللہ والے لوک، جاگ عشقے دی لاون اللہ والے لوک۔ اکھیاں نال پلاون اللہ والے لوک، جاگ عشقے دی لاون اللہ والے لوک، اور زنگ دلاں توں لاہون اللہ والے لوک، زنگ دلاں توں لاہون اللہ والے لوک، نیتاں نوں چمکاون اللہ والے لوک۔ زنگ دلاں توں لاہون اللہ والے لوک، نیتاں نوں چمکاون اللہ والے لوک، انجویں کرم کماون اللہ والے لوک، منزل تائیں اپڑاون اللہ والے لوک۔ انجویں کرم کماون اللہ والے لوک، منزل تائیں اپڑاون اللہ والے لوک۔ اور بیٹھا کر لطیف توں اللہ والیاں وچ، اللہ نال ملاون اللہ والے لوک۔ بیٹھا کر لطیف توں اللہ والیاں وچ، اللہ نال ملاون اللہ والے لوک۔ بہت مہربانی جی شکانہ صاحب، سلامت رہو۔ اک ہور نویں جیہی شے، بالکل تازہ ترین آ کے چانن، سلامت رہو، کہ جاں تائیں ڈیرے داریاں رہیاں، جاں تائیں ڈیرے داریاں رہیاں، اتنے تائیں سرداریاں رہیاں۔ جاں تائیں ڈیرے داریاں رہیاں، اتنے تائیں سرداریاں رہیاں۔ تے رہے ہن جی میرے پرانی سہیلی جناب رانا اشرف جوئیہ صاحب، سلامت رہو، کہ جاں تائیں ڈیرے داریاں رہیاں، اتنے تائیں سرداریاں رہیاں۔ اور رہے ہن جاں تائیں شغل بکھیڑے، کئی کوہ دور بیماریاں رہیاں۔ جاں تائیں رہے ہن شغل بکھیڑے، کئی کوہ دور بیماریاں رہیاں۔ اور جنجوں چڑھدیاں تونہہ نہیں ڈٹھیاں، جنجوں چڑھدیاں تونہہ نہیں ڈٹھیاں، اٹھدیاں جدن سواریاں رہیاں۔ جنجوں چڑھدیاں تونہہ نہیں ڈٹھیاں۔ اللہ جی سلامت۔ جنجوں چڑھدیاں تونہہ نہیں ڈٹھیاں، اٹھدیاں جدن سواریاں رہیاں۔ عاقب شعر کہ واہیاں دے وچ برکت رہی اے، واہیاں دے وچ برکت رہی اے، جاں تائیں کھوہ دیاں واریاں رہیاں۔ واہیاں دے وچ برکت رہی اے، واہیاں دے وچ برکت رہی اے، جاں تائیں کھوہ دیاں واریاں رہیاں۔ کجھ بندے نا، کوئی پیسڑا ہتھیں آ جاوے تاں بڑے جھب مغرور ہو جاندے نیں۔ انہاں واسطے اک شعر ہے کہ بخت پچا جوں کل تائیں سانوں، بخت پچا جوں کل تائیں سانوں، تیرے وانگ خماریاں رہیاں۔ بخت پچا جوں کل تائیں سانوں، بخت پچا جوں کل تائیں سانوں، تیرے وانگ خماریاں رہیاں۔ اور بھرم لطیف نوں تاں بج لگا اے، بھرم لطیف نوں تاں بج لگا اے، ٹھگاں نال جو یاریاں رہیاں۔ بھرم لطیف نوں تاں بج لگا اے، ٹھگاں نال جو یاریاں رہیاں۔ جاں تائیں ڈیرے داریاں رہیاں، اتنے تائیں سرداریاں رہیاں۔ بولی دا موڈ اے تاں دو بولیاں پہلے سنا دیواں۔ شاعر بولن، میں دوئے بندیاں نوں کجھ عادت گھتو۔ جی سائیں۔ بولی ہے جی کہ ستھی وکیا جدوں دیں دیریں، ستھی وکیا جدوں دے دیریں تے سچ دی بکاٹی نکلی۔ ثمر آہدا بولیاں نہیں سندے یار، بندے ستھی علاقے دے ہن۔ بسم اللہ جی، سلامت رہو۔ اسرار خان، ستھی وکیا جدوں دے دیریں تے سچ دی بکاٹی نکلی۔ ہک ہور بولی سماعت فرماؤ۔ اچھا جی، بڑی پرانی بولی دی نا فرمائش کیتی ہے کہ حالانکہ نا وقت حاضر دی اوہ بڑی ضرورت دی شے ہے، جس دے نال میں ہور وی کوئی اوہنوں شروع توں آکھیا کہ اگ لگے شالا سڑن فریجاں۔ ویکھنا جی، میں آکھیا کیوں ہے جی، حالانکہ ضرورت ہے نا جی ساڈے دور دی۔ اگ لگے شالا سڑن فریجاں تے لوہ موئے گھڑے ڈاک نوں۔ شالا سمجھ آ ونجے۔ اگ لگے شالا سڑن فریجاں تے لوہ موئے گھڑے ڈاک نوں۔ ساڈے بال ساتھوں منگدے پئے آٹا، فروٹاں دے توں فائدے دسنا ایں۔ ساڈے بال ساتھوں منگدے پئے آٹا، فروٹاں دے توں فائدے دسنا ایں۔ اور بٹھ گھتا میں سائنس دی ترقی، بٹھ گھتا میں سائنس دی ترقی، تے چٹھی دے سواد مک گئے۔ بٹھ گھتا میں سائنس دی ترقی۔ ہے نا جناب؟ ایہہ ہے، جنہاں چنیاں دیہاتاں دے وچ ہک بندہ ہوندا پڑھن آلا، ملو اکٹھ ہوندا۔ بٹھ گھتا میں سائنس دی ترقی تے چٹھی دے سواد مک۔ میں ہک نظم گزارش کردا پیاں۔ نظم دا سرنامہ ہے، پنجاں چھیاں لائناں دی، ایہہ لمبی کائی نہیں۔ پچھتاوا۔ نظم دا عنوان ہے پچھتاوا۔ کہ بھکھاں تساں نال نبھا کے، ساری عمر تگاری چا کے۔ میں آکھنا کی ہے جی، میرے ول خیال کریسو آخری لائن تک۔ بھکھاں تساں نال نبھا کے، ساری عمر تگاری چا کے، دھی مجبور دا حق مروا کے، بھوئیں پتراں دے ناں چڑھوا کے، غلطی تے پچھتاندا ڈٹھا ہے، بابا پن کے کھاندا ڈٹھا ہے۔ غلطی تے پچھتاندا، بہت مہربانی سر۔ غلطی تے پچھتاندا ڈٹھا ہے، بابا پن کے کھاندا۔ اچھا جی، پرانے دو ترے قطعیاں دے وچوں ہک قطعہ تینوں سنا لئیں کہ سجن بیمار آ، پچھی نہ آیا۔ مجبوری ویکھنی اخیر تائیں۔ سجن بیمار آ، پچھی نہ آیا۔ پچھی کیوں نہیں آیا؟ کہ کرایہ پچھنی جڑی نہ آیا۔ سجن بیمار آ، ونجی نہ آیا، کرایہ پچھنی جڑی نہ آیا۔ شالا غربت نہ جاندی دسیں، میں تلدا رہیاں، ونجی نہ آیا۔ شالا غربت نہ جاندی دسیں، میں تلدا رہیاں، ونجی نہ آیا۔ اور اللہ کرے دو چار اوہدیاں لائناں یاد ہون جی، توں شرارت کریندا بیٹھا ایں۔ مثل انگلیں رواں دی پھلیاں، او جد پھیلاوے تاں لطف آندا ہے۔ مثل انگلیں رواں دی پھلیاں، او جد پھیلاوے تاں لطف آندا ہے، یا چٹے ہتھاں تے لا کے مہندی او ہتھ وکھاوے تاں لطف آندا ہے۔ یا چٹے ہتھاں تے لا کے مہندی او ہتھ وکھاوے تاں لطف آندا ہے۔ لطیف پھلاں، نہیں، ایہہ اگے رہ گیا۔ کالے بانے نوں مردی دنیا، او کوئی چا پاوے تاں لطف آندا ہے۔ ایہہ کالے بانے نوں مردی دنیا، او کوئی چا پاوے تاں لطف آندا ہے۔ او سادہ منہ دھو کے فلکی چن نوں جے سوچی پاوے تاں لطف آندا ہے۔ او سادہ منہ دھو کے فلکی چن نوں جے سوچی پاوے تاں لطف آندا ہے۔ ایڈی صفتاں دا مالک ہو کے جے وعدے کردا ہے تاں کردا ودے۔ ایڈی صفتاں دا مالک ہو کے جے وعدے کردا ہے تاں کردا ودے، او پکا کر کے لطیف وعدہ جے نہ ہی آوے تاں لطف آندا ہے۔ بسم اللہ جی۔ او پکا کر کے لطیف وعدہ جے نہ ہی آوے تاں لطف آندا ہے۔ قطعہ ویکھسو کہ پریشان طبیعت دا حل آ کے مل ونج۔ میں کرنی ضروری ہے گل آ کے مل ونج۔ او بڑیا اے مک گئی حیاتی تاں مڑ کیہڑا فائدہ ہے، جے ملنا ہی لطیف جو کل آ کے مل ونج۔ اے مک گئی حیاتی تاں مڑ کیہڑا فائدہ ہے، جے ملنا ہی لطیف جو کل آ کے مل ونج۔ ہاں، بڑا قطعہ پرانا یاد دیوایا عاقب صاحب کہ بہار آئی ہے تے بھاندی نہیں پئی۔ بہار آئی اے، بھاندی کیوں نہیں؟ تے بھاندی نہیں پئی۔ جہان دی کائی شے سکھاندی نہیں پئی۔ جہان دی کائی شے سکھاندی نہیں پئی۔ لطیف جاں تائیں نہ جھاتی ماریں، اداسی ویہڑے چوں جاندی نہیں پئی۔ لطیف جاں تائیں نہ جھاتی ماریں، اداسی ویہڑے چوں جاندی نہیں پئی۔ اک ہور بڑا پرانا جیہا قطعہ یاد ہویا کہ میرے خیال وچ 30 سال وچ میں سنایا ہی کوئی نہیں مڑ، کہ بھوئیں ترامے دی کیتی بیٹھا ہیں، ایہہ کہیں بچھایا یا پیتی بیٹھا ہیں؟ بھوئیں ترامے دی کیتی بیٹھا ہیں، ایہہ کہیں بچھایا یا پیتی بیٹھا ہیں؟ لطیف لگیاں نوں لازا ہویا ہے، توں سانگاں بکن دی نیتی بیٹھا۔ 2-3 منٹ جی، مڑ عاقب دی فرمائش ہے تے ایہہ مڑ زندگی دیاں اک یادگاراں ہوندیاں جی۔ بڑی پرانی جیہی اک غزل تساں دوستاں ساریاں دی سنی ہوئی ہے تے ڈھیر دیہاڑے ہو گئے اس نوں سنیاں کہ اگلے پہراں دا کاں بولیندا ہے، غریب خانہ سجا چھوڑا ہے۔ تھوڑا جیہا 2-3 منٹ میرے نال، چار شعر سارے غزل دے نیں جی۔ اگلے پہراں دا کاں بولیندا ہے، غریب خانہ سجا چھوڑا ہے، بہاری پلکاں دے نال جھب جھب او آ ای جاون بھنوا چھوڑا ہے۔ عقیدت نا جی، بہاری پلکاں دے نال جھب جھب او آ ای جاون بھنوا چھوڑا ہے۔ اسرار خان، کہ خزانے اپنے چوں دیسی مولا، پراہنے ایہہ جیہے کہ نت نہ آندے۔ خزانے اپنے چوں دیسی مولا، پراہنے ایہہ جیہے کئی نت نہ آندن۔ ایہہ مندری شادی دی ویچ کے وی سجن دی راہواں سجا چھوڑا ہے۔ ایہہ مندری شادی پیاری ہوندی ہے نا جی۔ ایہہ مندری شادی دی ویچ کے وی سجن دی راہواں سجا چھوڑا ہے۔ ایہہ شعر دی لطافت لیسو کہ ایہہ راگ رنگ ہن یا ڈھول چمٹے، خوشی دے موقعے تے سوہنے لگدے نیں۔ ایہہ نا جی، ایہہ راگ رنگ ہن یا ڈھول چمٹے، خوشی دے موقعے تے سوہنے لگدے نیں۔ ایہہ سب کجھ ہوسی پر اس دے آیاں، فی الحال بس گنگنا چھوڑا ہے۔ ایہہ سب کجھ ہوسی پر اس دے آیاں، فی الحال بس گنگنا چھوڑا ہے۔ ایہہ کیفیت انتظار ویکھسو کہ دینہہ وی لاہن دے نیڑے ہے، پر ویکھو چرکا او ٹریا ہووے۔ دل کو خوش رکھنے کا غالب یہ خیال اچھا ہے۔ دینہہ وی لاہن دے نیڑے ہے، پر ویکھو چرکا او ٹریا ہووے۔ ایہہ دل تے اکھیں دا جھٹ تاں پوندا ہے، لطیف جھاتی تاں پا چھوڑا ہے۔ ایہہ دل تے اکھیں دا جھٹ تاں پوندا ہے، لطیف جھاتی تاں پا چھوڑا ہے۔ اور مقطع ویکھسو کہ کتھے آیا ہے کوئی آون آلا، ایہہ گھر منحوس ہے تے کاں وی کوڑا ہے۔ کتھے آیا ہے کوئی آون آلا، ایہہ گھر منحوس ہے تے کاں وی کوڑا ہے۔ جے کل وی کوٹھے تے آ کے بہندا ہے تاں تیلی دوہاں نوں لا چھوڑا ہے۔ اگلے پہراں دا کاں بولیندا ہے، غریب خانہ سجا چھوڑا ہے۔ بہاری پلکاں دے نال جھب جھب او آ ای جاون بھنوا چھوڑا ہے۔ آخری شعر کہ بندے آہدن ہے تسکین ہوندی جداں سجناں کول ونجیوے، تے افکار کنارے کر ویندن جداں ہسدا یار وکھیوے۔ پر مینوں اپنے ذہن دا مشورہ ہے، نہ کہیں نوں راز دیویوے۔ لطیف سلام تے رب راکھا، بس اتنی سنگت رکھیوے۔